بچوں کے ساتھ ہمارے اسلامی بھائیوں نے منایا۔ شیعان علی تو احتراماً ہی نہیں نہ مناتے، یہ عید سادات کے بڑی وزنی تھی۔ شاہ جی 9 کو جناب امیر مسلم شہید ہو گئے۔ جب 10 ذوالحجہ نا صبح کی نماز ابھی ختم ہوئی تو حسین علیہ السلام کی 2 بھنیجیاں مولا حسین کے پاس آ گئی، سلام کر کے کہتی ماما بھائیوں سے ملا دو آج عید ہے۔ جیسے کہنا بھائیوں سے ملا دو آج عید ہے۔ سنو گے عزادارو چھوٹی چھوٹی اولاد والو، مولا نے فرمایا جلدی کرو اپنی اماں کو بھی بلا لو، تمہیں اکٹھا یہ منظر دکھانا چاہتا ہوں۔ کہتی نہیں ماما پہلے ہمیں دکھاؤ۔ جیسے ہی سرکار نے امامت والا ہاتھ پھر انگلیاں بلند کی نا عزادارو، یہ انگلیاں بلند کرنی تھی، کیا دیکھتی ہیں؟ حارث ملعون کے ہاتھ میں تلوار ہے، دریا پہ دونوں بھائیوں کو لے کر کھڑا ہے، کمینہ کبھی اسے تماچے مارتا ہے کبھی اسے تماچے مارتا ہے۔ دونوں بہنیں الٹے قدم دوڑ کے کہتی اماں جلدی آؤ آؤ عید کے تمہیں بھائیوں سے ملا دوں اور میں اپنے بھائیوں سے ملا دوں۔ عزادارو جیسے ہی بی بی چل کے آئی کہتی مجھے بھی میرے بیٹوں سے ملا دو۔ مولا نے امامت والا ہاتھ پھیرا، پھر 2 انگلیاں بلند کی۔ کمینہ حارث ملعون پتہ کیا کر رہا تھا؟ ایک زوردار چھوٹے کو تماچا مار کے کہتا اپنا چولا اتار۔ عزادار جیسے ہی کہا نا چولا اتار تو جلدی سے بی بی کہتی ہے حسین اس کمینے سے کہو اسے چولا اتارنا نہیں آتا۔ بس عزادارو بڑے نے کہا پہلے مجھے شہید کرو، چھوٹے نے کہا نہیں مجھے شہید کرو۔ وہ کہتا بڑا ہے باپ کی جگہ ہے، چھوٹا کہتا بیٹے کی جگہ۔ عزادارو انہوں نے کہا ہمیں نماز پڑھ لینے دو۔ حارث ملعون کہتا ہے دیکھتا ہوں تمہیں نماز بچا لیتی۔ عزادارو جیسے ہی نماز پڑھی گلا کش نہیں دیکھی، اس بغیرت نے تلوار اٹھائی، پہلے بڑے کا سر قلم کیا اور دھار اٹھا کر دریا میں پھینک دیا۔ اب چھوٹے کا سر قلم کیا، دھار اٹھایا اور دریا میں پھینک دیا۔ عزادارو جہاں جناب مسلم کی بیٹیاں دیکھ رہی تھی رو کے کہتی بھیا الوداع بھیا الوداع، اب محشر میں ملاقات ہوگی۔ اللہ لعنت اللہ القوم الظالمین۔ ایک سلوات پڑھو سردار حسین دی ذات اس تو قبل کے مجناب دی خدمت عالیہ دے وچ ڈیوٹی شبیر اللہ السلام شروع کرام میری دعا ہے مولا کائنات بانیان مجالس دی صفحہ ماتم شاہی ذاکرین علماء کرام دا ڈیوٹی شبیر علیہ السلام ادا کی سامعین دا ٹر کے آیا اور سماعت فرمایا کلوں نیازاں خرچ اخراجات پاک امام اپنے دربار اقدس سے قبول و منظور فرمایا۔ صدقہ محمد و آل محمد علیہ السلام دا سوائے غم حسین دے بانیان مجالس اور تسی جنہیں سامعین ہو کوئی غم نہ دیکھو۔ صدقہ محمد و آل محمد علیہ السلام دا جس سے مریے حسین دا نام ہوئے زبان پہ جس لے اٹھئے حد قرار دا نام زبان پہ ہوئے۔ اس خاندان نے جتنیاں بیبیاں نے انہاں تے پاک حسین دی چادر دا سایہ ہوئے، جتنے جینٹس نے انہاں تے امام زمانہ دا سایہ ہوئے۔ محمد و آل محمد دا صدقہ انہاں دی نیک دلی حاجات میں مولا پورا فرمائے۔ جڑے بیمار نے مولا انہاں نو شفا دے بے حسین دا دربار ہے جناب زہرا دا واسطہ دے کے میرا بچہ علی حسن بیمار ہے شفا پھرنا تسی آمین آکھو۔ اللہم صلی علی محمد و آل محمد بلند آواز نال صلوات پڑھو شہن شریدہ۔ کیونکہ پڑھن والے بہت زیادہ نہیں تو وقت دی قلت ہے میں خطبہ نہیں پڑھتا یہ رون دے دینے تے میں مسائب بھی شروع کرنے لگا سرکار جدوں ولید دے دربار دے وچوں حضرت امام حسین لخت جگر حیدر قرار واپس آئے نا پہلوں انتظارہ جناب زینب عالیہ دعواز آندہ حسین ویر مسلمان تینوں کی آتے ہیں سرکار نے فرمایا اماں دی جائی آنے یا یزید دی بیعت کر تے یا مدینہ چھوڑ
جس لئے لفظ آکھیں نا تو پاک حسین دا آواز آندہ ہے حسین بھی روکے جا انسان ہے جن دی بیعت کیتے مسلمان سانو مجبور کر دیں امام حسین علیہ السلام نے فرمایا پین وہ بڑا برا انسان ہے نماز دا تارک کے شراب دا عادی ہے ان دے مذہب دے وچ پین دے نال بھرا دا نکاح جائزہ کھلانت بے شمار اس میں نہیں چلے لفظ سنیں پاک حسین دا آواز آندہ ہے تو میں تیرے وعدہ کرنی ہے تو وطن چھوڑ دے میں ادوں واپس ورساں جدوں پوری کائنات دے وچ بہن ہو سی اور ویر سیدزادی دا آواز آندہ ہے تو میں تفصیل دے نال دس تو نانے دا دین بچاؤنا ہے امام دا آواز آندہ ہے میں وقت دا امام دا پترہ یزید میرے نانے محمد مصطفیٰ دے دین دا دشمن بن گیا ہے برباد کرن تے تل گیا ہے میں دین بچاؤنا ہے میری ذمہ داری ہے دین میں بچاؤنا دین میں بچا لینا ہی اس عباس دے بازو قلم کروا دی علی اکبر نے 5 فلا نظام مروا کے قاسم شہزادی دی لاش دا پرزا کروا کے علی اصغر نے وزنی تیر مروا کے خاصا امام نے جس لئے گال کیتی ہے نا تے ایک گال کیتی ہے بھی میں نہیں بچنا اینا مسلمانہ میں باغی اُلا کے مار دے میں پتران سمیت میں نہیں بچنا تے دین میں بچا لینا شاہ صاحب اس لئے شریکت الحسین دا آواز آندہ حسین ویر اگر دین نو بچاؤنا تیری ذمہ داری ہے تیرے نانو قیامت تک زندہ رکھنا ہے میری ذمہ داری میں نو ایسا فارمولا دا جن نال تیرا نام روزے معاشر تک زندہ رہ سکتا ہو امام دا آواز آندہ ہے جی تو میں نو بچاؤنا چاہنی گے نا سانو 2 محاذوں تے جنگ کرنی پوسی ایک محاذ تینو سنبھالنا پوسی دوسرا محاذ میں نو سنبھالنا پوسی پاک حسین دا آواز آندہ تفصیل نہ ڈاس محاذ کیڑی سید آدھا ہے محاذنی 2 ایک کربلا دا محاذ اور دوسرا شام دا محاذ انہاں کی مشکل کیڑا ہے حسین دا آواز آندہ شام دا محاذ بی بی آدھی ہے کربلا تو جان تے شام جانے تے زینب جانے فوج بھی اپنی مرضی چن لا امام فرماندے نے غازی عباس میرے حصے دا سیدزادی دا آواز آندہ ہے غازی دی رقیہ بہن میرے حصے امام فرماندے اکبر میرے حصے دا سید دا آواز آندہ ہے سجاد میرے حصے دا امام فرماندے قاسم میرے حصے دا سیدزادی دا آواز آندہ ہے داج لٹا کے ترن والی کبرا میرے حصے یعنی رات پرنی صبح بیوہ ہوگی امام فرماندے اصغر میرے حصے دا سیدزادی دا آواز آندہ ہے اکلیاں کوٹھیاں رول کے ٹورن والی سکینہ شہزادی میرے حصے فوجہ منیتین آئی دی مجلس سے میں اپنی عزیزان دی مجلس میں دسنا یہ چاہنا سیدزادی نے جس لئے بھرا شہید ہو گیا سو 10ویں محرم دی دیگر نو تے بھرا دی نصرت دے فتح دے زیور زیبے تان فرما کے ہاں جی تے کس طرح بھرا دا نام روشن کرتا ہے میں دسنا چاہنا جلے شمر لائن نے نا شاہ صاحب نیزے کی نوک دے نال پاک زہرا دی پاک شہزادی دے سار تو چادر لائی ہے سیدزادی بہر ہوئی اوکھے ویلے بھرا یاد آن دن تو شمر کمینے نے ایک تنزیہ لے جس گال کی تھی یاد ہے خون رونا ملکہ نہیں پوندی ہانی ایڈی ناز بھرات کمینہ دائے ہون سڑ جا اپنے ہائیو ویر غازی جو تے تڑیان کرے امداد شاہ صاحب کمینہ دا رومن واسطے کو گل کافی ہے ایک مینہ دائے میں ہر مستور دا او جا لٹنے برکا اکھو غازی نو بچوا دے اس کمینے نے لوٹ کربلا دا مال ایک گنڈ دی شکل بنائی ہتھاں دے رکھی سو دریا دے پاسے ٹرائے
ایک سپاہی سامنے آیا ہے، وہ اندر شمر اندر جی جوان اندر تیرا خیمہ تو اس پاس ہے، تو دریا دے کنارے دی طرف کیوں پہ بہنا ہے؟ اس کمینے نے تنزیہ جلے گل کی تھی اے اندر اون دی لاش تے وینا جنگے بازویں تے ہائی کل ساڑا تو کنارے ہو جیڑا جرنا سکدا ہائیو بھین اجڑی تھی کوئی غیر سنے آواز اے اندر انہوں دس آئے او تیرے کافلے لا اوے اسا بدل جتا اے اندر میں غازی نواغنے اٹھی ویگتا صحیح ہوئے آج سار ننگے ہے بیٹھی پڑتی ای بھین نماؤ جلے شام دے بازار علی دی پاک شہزادی دا قافلہ ہے نا مارو مارو دعوازہ بلند کیتا ہے مرخین دس دن ایک عورت آئی اس تمینی عورتیں آندھئے دوسری عورتوں ساری دشمنی ہے حیدر قرار دینا علی نے اوتے بدر دے میدان سارے بزرگانوں مارا آئی وہ آدھی میں سنے ہیں آج علی سردار دی کو شہزادی بازار تشریف فرمائے جڑی بولتی بھی علی وانگو تردی بھی علی وانگو اسی آج بدلے لینے تسی ایمیں سمجھو جڑا پتھر اس بی بی نو لگا ایمیں سمجھائے جی میں علی مولانا لگا ہے ایک گال سنیے جناب عباس دے سر نے جناب عباس دے سر نے پرواز کی ہے آواز اندر کمینے دے لفظ سنیں جناب غازی دا آواز اندر ہے بھیڑ بازار دے وچ رکیا تے ونج تھئی تیار دفاع تے جڑیاں عورتاں کھڑیاں نے کوٹھیاں تے وہ ہوئے آئیاں زینب دی اطلاع تے غازی آتا ہے ہر تے مولا نال لکا کے نام بھین عباس تی سڑواں میں وہ ہوئے دسے اپنا نام بدلا لاہور علی پاک سنگا بدیے آواز اندر مائیاں میں نو پتھر مارو ولی دی اکلی تھی میں او محمدیاں دھیاں انہاں دے پتھر نہ مارو یہ لفظ سنے آواز اندر تو اپنا تعارف پیش کروا لاہور علی پاک بی بی نے بھائی جان بڑے انوکھے جرانگی تعارف کروائے بی بی آتی میں بکری تھی علی دیہا تے زینب دی خدمت گارا تے سا پیو دے بدلے خوش تھی کہ وہ توڑے رسیاں ویچ لاؤ جاؤ را بی بی آدھی ساڑھے زندگی ہائی ویچ برکیاں دے وہ سانو رول دیتا بازارا میں آپ آدھیاں میں کو پتھر مارو ہوئے میں جھلان دیکھاں تیار آخری بند دعا ایک عورت سلمہ نامی آئی مرسین دسین نے پتھر مارن دا ارادہ کیتا جناب فضا دی دید پئی آواز آندر سلمہ ہر کوئی پتھر ماریا تو نہ ماریا یعنی تو میں نو کیوں جاننی جناب فضا دا آواز آندر جدو خاتون جنت نے تینو مدینے جروانا کیتا نا تینو چادران دے کے ٹوریا آج تو نہ دی شہزادیاں دے پتھر بھی مارنی ہے اے پتھر کا سٹیا سو تھلے آگئی جناب فضا دے کول اے آدھیے اماں باغی دی پھینڈ پتھر کیوں نہیں مارنا
دی بہن نہیں کونین دے سب وڈے نمازی دی بہن نہیں لفظ سنے پتھر چا سٹا سو جناب زینب عالیہ جتھے بیٹھے ہیں آ گئی ہے قدمات متھا مارا سو استاد محترم شہید ذاکر سید ریاض حسین جا صاحب موچھالے بانگ پڑھتے ہوندے ہیں سلمان دا آواز ہمدے مینو خبر نہیں تو زینب ہے تے گئیاں لا علمی ویچ بھولے مینو کم ظرفی مجبور کیتا ہو گئیاں گستاخی تے تلے روکیاں دی تینو کہڑی مجبوری ایتھے گھنے آئیے تے بازار آویچ سر کھلے ہو کے بھینی 18 ویران دیو گئیں شام بازار چرولے 18 بھلاوان دے نام دامنا جناب زینب عالیہ کی بازار خوب نکل گئی ہے آواز اندر میں دے موک گئے ہائے مان بھلاوان دے سینے تے ہاتھ مار کے ہے زینب عالیہ تیرے بھلاوان دے وڈے ارمان ہیں آواز اندر میں دے موک گئے ہائے مان بھلاوان دے تے جنا شام میں غریباں آ گئی لکھا جائیں ویلے دازین تو غازی سادات تے غربت آؤ ختم ہو گئی خان صاحب میری ڈیوٹی قصور جیل دے وچ قیدیاں نے ایک دفعہ شاہ صاحب محرم کروایا میری ڈیوٹی لگی میں علی اکبر دی جان جانا واقعہ پیش کیتا نال دی بڑے کے 4 عورتاں سن جنہاں نوں سزائے موت ملی ہوئی ہے انہاں جو کوکاں بلند ہوئی ہیں پولیس افسر سامنے کھڑائی میں کہ تسی قانون زیادہ جان دیو تسی پولیس افسر ہو تسی جان دیو وکیل صاحب بیٹھے نے تانوں زیادہ پتہ ہے ساڈے نال قانون دا میں کہا بھی مینوں حسین بنا کے دسو جلے ہو تانوں تسے لیاندا سی تساں انہاں نوں ہاتھ کڑیاں لائیاں سن او منن والا رو پیا ہوندا حسین دا ذکر ساڈے پیارے وطن پاکستان دے آئین وچ قانون ہی کوئی نہیں عورت باویں قاتل بھی ہوے نا زنجیر نہیں پائے جاندی ہن جائے تو شیعہ ہے یا سنی ہے میرا ایک سوال ہے آخری بات میں پیارا او زنجیر بطول دی بچڑی کو او بے درد مسلمان یا حسین دا غم کرنا پوسی یا رسول اللہ کلمہ چھوڑنا پوسی میں نے حسین دے ناتے دس انہوں نے کہنا قصورا میں پیانا او زنجیر بطول دی بچڑی کو تے کیڑے جرام دے وچ پہنائے گئے مخدومہ سینکوں بن چادر وہ کیوں پیدل سفر کرائے گئے میں پیادہ کیا پاک رسول دی کچھ نہیں لگ دی تے جیتے شام پتھر وسائے گئے جنی ماں کو ناحق پیودا ملیا ان کو کیوں دربار دکھائے گئے صلوات بھیجیے گا محمد والا بلندتر صلوات بھیجیے گا یہ تھے ذاکر اہل بیت جناب ماسٹر غفور صاحب قبل اس کے کاری القصائد بحر المصائب جناب قاضی احسن جمشید صاحب خطاب فرمائیں صرف 5 منٹ کے لیے وحید حاجر مکی صاحب خطاب فرمائیں گے صلوات بھیجیے گا محمد والا صلوات پڑھو صلوات پہ پڑھنا عظیم عبادت عادت نہیں عبادت سمجھ کے اونچی آواز نال صلوات پڑھو بندہ حسین کا ہوں گناہگار بھی ہوں کچھ ایسے مسلمان ہیں جو محمد کو بشر کہتے ہیں ارے محمد کے نوکر کو تو نکلی قرآن واہ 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 بآواز بلند صلوات پڑھو بندہ حسین کا ہوں گناہگار بھی ہوں بندہ حسین کا ہوں گناہگار بھی ہوں دوزخ میں نہ جاؤں گا خطا کار بھی ہوں
دوزخ میں نہ جاؤں گا، خطا کار بھی ہوں، اگر کھینچ کر لے بھی گئے مجھے 10-20 ملک، آنکھوں سے بجھا دوں گا، آزادار بھی ہوں۔ بڑی مہربانی، ایک صلوات پڑھو اچھی آواز جناب۔ مختصر اتنا پڑھنا ہے شاہ جی کے لفظ مختصر بھی زیادہ۔ میں ایک دعا مانگن لگا، سارے ماتمی عزادار بیٹھے ہو، آمین ضرور آکھے۔ میں دعا مانگدا، منگو دعا شالا کائنات دے کسے دے پیو دے وحدے ہویا کوئی اس دی دھی نو تماچا نہ مارے۔ جی بسم اللہ کرا، جڑے رو پئے ہو غرض تے رو منالے بھائی جان۔ ایک اور دعا کرا، منگی کر دعا شالا کائنات تے دھی ویندی ہوئے تے کوئی اس دے پیو دے چہرے تے نہ مارے۔ جی بسم اللہ کرا، جی نو کرا، لکھ دفعہ کھا، میرے حصے دی ڈیوٹی ہوگی ہے بھائی جان، اس تو زیادہ میں نہیں پڑھنا، بس حاضری لوانی ہے، ایک دا ایک وین کرنا ہے۔ نیاز حسین دیکھے میرے پاسے شام دا بازار جتوں ذاکر صاحب چھوڑے نہ شام دا بازار ہی، شمر نے تازیاں نہ شاہ جی گھوڑے دے منہ تے مارے۔ عمر ابن سعد اگاں وقت کے اس دا ہاتھ لاب کے آدھا ہے حیا کر چہرے تے نہ مار، آدھا کیوں؟ آدھا تو نہیں جاندا حیوان بھی چہرے نال اللہ دی حمد و ثنا کر دے۔ سکینہ اٹھائیے جیسے سجاد کھڑا ہے دامن چا ہاتھ پا کے آدھی ہے منت کر دیا، ایک آنکھنا میں بھی تے منہ دے نال اللہ دی حمد کرنیا، جت دل آدھا ہے میرے چہرے تے میرا پیوس تے دہندا ہوندہ ہے، سجاد تو وہندا ہوندہ ہے، میرے چہرے تے جان بجھ کے تماچے مریندا ہے، کئی جا میرے چہرے تے خالی نہیں۔ اس علاقے دے غیور عزادارو دوڑی اٹھے جتے پیو دی سانگ کھڑی ہے، سانگ نو علاوہ دے کے آدھی ہے ایک بار سانگ چھوڑ، سید سانگ چھوڑی ٹکی جی جولی بنائیے، پیو دے کپے لمن تے بوسا دے کے آدھی ہے بابا بابا منت کریں دیں سفیر بننا ہے۔ سید آدھا ہے آپ کے دی سفارش کروانی ہوں، بی بی رو گیا دیئے بابا میرے واللو سفارش کار شمر کو آکھ جنہ سجاد میں کو دین دو ہوئے میرے چہرے سے نہ مارے ہاں۔ جی بسم اللہ کرنا، جڑے جوان بیٹھے ہو نیاز حسین، جڑے بہنہ دے میرا بیٹھے ہو، شمر نو آکھ جنہ سجاد میرے پاسے دین دو ہوئے میرے چہرے سے تماچا نہ مارے ہاں۔ اس ویلے بی بی آدھی ہے بابا جنہ یہ مریندہ ہی نہ میرا ویر کڑیاں دے بچے تڑپ کے آدھا ہی واسطے مار دیں جو میں مجبور ہاں۔ جی بسم اللہ کراں نو کراں ای واسطے پہ مار دیں جو میں مجبور ہاں۔ بس ازادارو یہ گزردہ ہندہ دے دروازے گئے قیدیاں دا پور، ہندہ جو ارادہ کیتا ہے اعلان سنے جنہ باغیاں دی بہنہ دا تماشا بیکھنا ہے بازار چا جاؤ، جنہ قیدیاں دا تماشا بیکھنا ہے بازار چا جاؤ۔ ہندہ ارادہ کیتا ہے جو میں بھی بیکھاں قیدیاں دا تماشا، ہندہ دروازے تائیں آئیے سکلے چاہت پائے تر لہامن دا ارادہ کیتا ہے وقت ذہن خیال آیا من میری سین منہ کیتا ہے ہندہ اگر تیرے بازار قیدی آمن ہر کوئی دیکھے تو تماشا نہ دیکھے۔ ہندہ ہوئی میوسی لے کے بے تابی لے کے اپنے پلنگ تک پہنچ دی پئی ہے، اچانک چار کنیز اندر داخل ہوئی ہے، اتبا نامی کنیز شاہ جی، اتبا نامی کنیز دے ہاتھ رکھ کے آدھی ڈسا کیڑے رنگ قیدی وے کے آئیاں دینا روا کچھ قیدی وے کہ آئی حارت رو قرآن سنے دے نہیں چھوٹی بہن قیدی دے دیکھو سارے لوگ مرے دے نہیں دی باغی دی۔ صلوات بھیجیے گا محمد والے نعرہ تکبیر، نعرہ رسالت، چا نعرہ حیدری حیدری۔ قاضی وسیم صاحب کے قاضی احسن جمشید صاحب کی آمد پر ایک ربائی کہنا چاہتا ہوں۔ لوگ کہتے ہیں جی محمد مصطفیٰ کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، ایسا ہی ہے۔ میں کہتا ہوں علی والے کیا کرتے ہیں، موت جب صاحب کردار سے ٹکراتی ہے، موت جب صاحب کردار سے ٹکراتی ہے وہ مرتا نہیں موت ہار جاتی ہے، وہ مرتا نہیں موت ہار جاتی ہے۔ یہ تو ذریعہ ہے ملاقات علی کا ورنہ، یہ تو ذریعہ ہے ملاقات علی کا ورنہ موت حیدر کے غلاموں کو کہاں آتی ہے۔
مہربانی مہربانی اب آپ کے سامنے مہربانی شاہ جی جی بسم اللہ موت جب صاحب کردار سے ٹکراتی ہے وہ مرتا نہیں موت ہار جاتی ہے یہ تو ذریعہ ہے ملاقات علی کا ورنہ یہ تو ذریعہ ہے ملاقات علی کا ورنہ موت حیدر کے غلاموں کو کہاں آتی ہے ملا تخیر اب آپ کے سامنے ذاکر اہل بیت جناب قاضی احسن جمشید صاحب صلوات بھیجیے گا ارے مسلمانوں شرم کرو حیا کرو ارے مسلمانوں شرم کرو حیا کرو عمران کا گھر تو خدائی ہو ماشاءاللہ بابا سے بلند صلوات کافی حضرات تشریف فرماؤ مل کے اونچی آواز نال صلوات پڑھو نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری بابا سے بلند صلوات ایک کو بتاؤ آواز بتا دو بانیان مجلس تے تکمیل مقاصد اور وسعت رزق واسطے مل کے بابا سے بلند صلوات پڑھو اہل مجلس اہل ادب اہل قلم اہل سخن صاحبان زیوکار مومنین کرام بہت بڑی عبادت ہے ذکر محمد خوش نصیب ہو نصیبہ لے ہو جو توڑے مقدر چال محمد دی محبت آئی وہ بندہ دھنی ہوندہ ہے وہ بندہ بختال ہوندہ ہے جنہوں محبت اہل بیت اپنے طرف نہیں آکھرے توڑا تے میرا چھیوہ امام جعفر صادق علیہ السلام جی بسم اللہ ہاں جی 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 دیکھا جی صاحب جب سیدہ کو ترسی دیتا کھانا نہیں مولا محمد جیتے رہو آل محمد تو وسطہ رکھیں قدیمی ازادار میرے دادا نو بھی سنے ہیں میرے والد آج سامنے سن رہے ہیں آل محمد انہاں دی زندگی سارے مومنین وسطے یہ ویڑا وسطہ رہے تو چھویں امام فرمیندے صادق آل محمد فرمیندے کہ جب اللہ کسی پر راضی ہو جاتا ہے وہ اس کے دل میں حسین کی محبت ڈال دیتا ہے سلیکٹڈ شدہ لوگ چھویں امام دا فرمانے جیڑا بندہ مجلس کریں دے مجلس پڑھ دے مجلس سن دے سنن واسطے آن دے خوش نہ ہوئے کہ میرا کوئی ذاتی کمال ہے مولا فرمیندے بلکہ ساڑھے احسان دا شکریہ ادا کرے جو اسانو اس کم واسطے منتخب کر لیا سلامت رہو جتنے قدم ٹر کے آئے ہو مالک ہر قدم توڑا عبادت شمار شمار 14 دخالے کپڑے لا محدود خزانے بانیان مجلس نو اتنا وسیع رزق عطا کریں کہ زیادہ تو زیادہ خوبصورت ذکر ہو سکے جیندے رہو آباد رہو کتاب حق کی ندا ہے حسین زندہ ہے مولا توڑی زندگی دراز کرے آزادار نوکر بیٹھے ہو حسینی بیٹھے ہو آج بول کے دیکھو اللہ نے زبان جی نعمت تو انو عطا کی تھی آج ذکر حسین اس بول کے اس نعمت دا شکر ادا کرنے کتاب حق کی ندا ہے حسین زندہ ہے کتاب حق کی ندا ہے حسین زندہ ہے ہر ایک شے کو قضا ہے حسین زندہ ہے کتاب حق کی ندا ہے حسین زندہ ہے ہر ایک شے کو قضا ہے حسین زندہ ہے کہا حسین نے نوکے سینہ کے منبر پر کہ جب تلک وہ خدا ہے حسین زندہ ہے مولا دوڑی سارے بولو حیدری تو دیکھ نہیں سکتا محلے میں گلی میں پوری توجہ تو دیکھ نہیں
نہیں سکتا محلے میں گلی میں بے شیر کا ماتم ہو یا شبیر کا ماتم، بے شیر کا ماتم ہو یا شبیر کا ماتم، آنے دے میرے 12ویں آقا کو جہاں میں کعبے میں دکھلاؤں گا زنجیر کا ماتم۔ یا امام منتظر نعرہ حیدری، دیکھو نعرہ ان مارو جی غدیر خم میں جناب سلمان نے مارے ہیں۔ جوابی سلامت آؤ کیونکہ ٹائم اتنے میرا دل بڑا خوبصورت نعرہ مارے ہے میرے بھائی نے، نام علی چامڑا قرآن دے ختم دا سوال، تو سا سونا جواب دیتے آؤ نعرے دی عزت و عظمت سنو، علی کا نعرہ لگاتا ہے جب کوئی بندہ، علی کا نعرہ لگاتا ہے جب کوئی بندہ، نبی رسول ملائک ولی بھی بولتے ہیں، مجھے قسم ہے محمد کے پاک سجدوں کی، خود اپنے نعرے پہ مولا علی بھی بولتے ہیں۔ سارے بولو حیدری، محمد تم سلامت رکھیں، سلامت رہو۔ تو پیارے انداز خوبصورت انداز دے وچ میں اللہ دی حمد شروع کر رہے ہیں۔ میرے سامنے بزرگ چہرے نوجوان بیٹھے ہو، میں اللہ دی حمد شروع کر رہے ہیں، تواڈے اور میرے تے اللہ دے جڑے کرم ہیں او میں بیان کر رہے ہیں۔ ایک باواز بلند صلوات پڑھو۔ ایک مل کے باواز بلند صلوات سناؤ۔ اللہ کرم کی تئی مولا کرم کی تئی، اللہ کرم کی تئی مولا کرم کی تئی، کھولو نا بھائی جان آواز کھولو، اللہ کرم کی تئی مولا کرم کی تئی، دراز کرے بھائی جان، اللہ دا کرم تواڈے اور میرے اللہ دا کرم ہے، تواڈی بہت بڑی ذمہ داری ہے، رسپانسبلٹی آل محمد قبول فرما، اللہ دا خاص کرم تواڈے اور میرے اللہ شہدہ بڑھائے یہ حبدار مہنو شہدہ بڑھائے، بولو جناب محنت ضائع نہ ہوئے، توجہ میرے پاس رہے، مہنو شہدہ بڑھائے، باران تینی سردار مہنو الکرم کی، شاباش شاباش ودھائی کو کھول آؤ شیر توڑی نظر کرام بھائی جان کیڑا کرم اللہ دا توڑے اور میرے کیڑا کرم درچہ دکھائے فخر زمن دا درچہ دکھائے سلامت رو درچہ دکھائے منگتا بڑھائے زہرات چندہ تجھے کرو ہے دہی پھر بولو ہے دہی اللہ کرم کی تئی ملک اللہ دا توڑے اور میرے تک سپیشل کرم سپیشل جیڑا تُسا اور میں بھل چپ آؤ میں یاد کراوا پوری توجہ دنال سن لے
حق تے چلن دا رستہ دکھائے او حق تے چلن دا رستہ حق تے چلن دا جینے رہو آباد رہو توانے اور میرے تے کرم کیڑا کرم مینو پیر علی دا شیعہ بنائے زندہ باد یا علی او میرا کریم اللہ تیرے احسان شکر ادا کر آؤ اللہ دے کرم ہو سناوا حمیت نہ نوکر بھائی جب توجہ حمیت نہ نوکر آل عبادہ حمیت نہ نوکر والے میرے سے کرم اللہ کا کرم کر آل عبادہ روزہ دکھائے مولا رضا دال سارے بولو ہے مل کے بولو حیدری پھر بولو حیدری آؤ اللہ دا کرم ایک اور توڑی نظر کرا جذبہ ودھائے جوانی سلامت روی جذبہ ودھائے ماتم کرن داؤ جذبہ ودھائے بزرگو جاگو ماتم کرن داؤ آدھی بڑھائے مجلس سنن بازو بلند کرو حیدری پھر بولو حیدری او اللہ دا کرم کیسا کیسے بھائیزان آل محمد پڑی عبادت قبول کرے کیسا میں ویکسا کیڑا ہاتھ تھے جڑا بلند نہیں ہوتا کیڑا چیہہ ہے جس تے مسکان نہیں آتی کیڑی زبان ہے نام علی دی تلاوت آؤ اللہ دا خاص کرم سنا رہا موقع دیتا ہے موقع دیتا ہے عبادت کرن دا موقع دیتا ہے عبادت کرن دا موقع موقع دیتا ہے پھر رکھو زہرا دے دشمن تے لعنت کرن دا حسین رحمت اللہ پوکھنے علی لعنت اللہ نعرہ نہیں جن شیخ خدا دے نوکر بیٹھے ہو پوری طاقت نال اتنی طاقت نال محمد عطا کی دیئے بولو ہے موقع دیتا ہے موقع دیتا ہے عبادت کرن دا موقع دیتا ہے بولو تیری زندگی کرے جیتے رہو زہرا دے دشمن تے لعنت کرن دا لکرم کی تیر سارے بولو ہے ایک مل کے باواز بلند صلوات پڑھو جینے رہو بڑا اچھا سن رہے ہو صلوات دے بارے درود دی عظمت سن لو جناب محمد مصطفیٰ فرماتے ہیں جنہا درود پڑھ دے محمد و آل محمد حضور فرماتے ہیں بلکہ الموت اس وقت تک اس بندے دا روح قبض نہیں کر سکتا جب تک میں محمد و دے لبا دا بوسا نہ لے یہ ہے درود بانی
بھائیان مجلس تے تکمیل مقاصد اور وسعت رزق واسطے اپنے رزق واسطے باواز بلند صلوات صلوات آباد رہو سلامت رہو بھائی جان آؤ شیعان علی پورے ملک دا مجمع دیکھو سوڑا نالے پانجی لکھا دے بھاڑی یہ منظوری علی جائے اور محب میں نو مولا دی قسم اللہ میں عباس دی قسم اس گھر سے کہ میں ملتان تو سفر کر کے آیا ملتان اجاز بھائی نے حکم دیتا ہے رضا بھائی سارے خالد صاحب نے تو میں حاضر ہوں گی اور یہ دعا والا بڑا ہاں اور میری ذاکری دنیا واسطے نہیں دین واسطے سلامت رہو آؤ اسا میرے دادا جان دا ذکر کیتا میرے والد دا ذکر میری تو طاقت ہی نہیں کہ میں انہاں تک پہنچا آؤ پورے ملک کے پاکستان دے ذاکرین سن چکے شعراء سن چکے آؤ ایک قصیدہ بڑی نظر کر رہے ہیں قصیدہ بغیر نقطے دے سنا اہل علم لوگ بغیر نقطے دے قصیدہ بڑے ذاکر گزرے تاریخ ہے لیکن میں نہیں سنیا اس نقطے تو بغیر قصیدہ پڑھے جناب انیس اور جناب دبیر نے ایک قصیدہ لکھیا ہے جڑا بغیر نقطے دے امیر کائنات دا نہج البلاغہ دے وچ خطبہ ہے جڑا بغیر نقطے آؤ آج کل تواڈے سامنے بغیر نقطے دے قصیدہ پڑھ رہے ہیں میں تواڈا انصاف دیکھنا ہے کتنے انصاف کر دو ایک باواز بلند صلوات سناؤ قصیدہ شروع کر دو آباد رہو شاہ پڑھا قصیدہ گل ایک کھریے گل ایک کھریے گل ایک کھریے گل ایک کھریے پھر سنو گل ایک کھریے کوئی نکتہ ہے گل ایک کھریے کوئی ہے نکتہ بولو مولا تیری زندگی دراز کرے تیرا اخلاق پیار محبت میں ملتانوں سفر کر کے آیا آباد روشان بغیر نقطے دے قصیدہ ہو گل ایک کھریے گل ایک بندے سالی دراز کرے سلامت اللہ دکھا دا مالک کے لیے کوئی ہے نکتہ بولو آؤ شیر سناوا آلہ لیے اولا لیے آلہ لیے بغیر نقطے دے قصیدہ بغیر نقطے دے قصیدہ تواڈی زندگی دراز ہوے آؤ شیر بغیر نقطے دے آلہ لیے اولا
ٹائم تھوڑے اللہ دے تورے احکام لیے اللہ دے تورے احکام لیے اللہ دے تورے سارے بولو ہے نہیں پھر بولو ہے نہیں آل محمد پر وسط رکھیں بسم اللہ وقار بھائی تشریف لے بہت بڑے باپ دے بیٹے بہت بڑے گھرانے دے فرد اور بہت بڑے ذاکر بہت بڑے شاعر میرے بعد تشریف لے آئے آل محمد انہوں وسطہ رکھیں سلامت رہے میں نے انہوں نے انتظار آئی بغیر نقطے دے قصیدہ سنا مولا امیر کائنات کی سواری دا نام آئی دل یہ دیتے امیر کائنات سوار ہو آؤ شیر توڑی نظر پیا کرے نا کھلدا مہکدا ایک گل علی کھلدا مہکدا ایک گل علی جیو جاؤ سلامت رہو مہکدا ایک گل علی کھلدا مہکدا ایک گل علی رکھ لئی سواری رکھ لئی سواری سارے بولو حیدری پھر بولو حیدری آخری شیر اس شیر میں یوں ہی دے وچ پڑے اس شیر دے استقبال پینڈال کھڑو تواڈے ہاتھ بلند ہوئے سو میرا مقصد پورا ہوئے آؤ شیر پیا سڑینا علم و کرم دا محور علی علم و کرم دا دشمن علی سن عزت علی سن علی علم و کرم دا محور محمد بس بھائی جان تشریف لے میں زیادہ دیر انتظار نہ کرا تاکہ ایام محرم میرے دادا جاد قاضی صاحب فرمیدے شیعوں نساؤں میں ذاکر بھائی جان دی فرمیش وعدے نساؤں میں ذاکر وعدے نہیں میں ذاکر میں تو حسین کے دروازے دادنا دیا نوکر گداگر جو امام حسین کے ذاکر کوڑ کیا میری ذاکری ہے کیا میری ذاکری ہے کیا میری ذاکری ہے کیا میری ذاکری ہے کیا میری ذاکری ذاکر خدا ہے جس کا دوسرا نبی ہے کیا
جدا اللہ ذاکر ہوئے جدا محمد مصطفیٰ ذاکر تھے میری کی طاقت ہے میں اکھا میں حسین دا ذاکر میرے بھائیوں میرے بزرگوں نصارہ جو امام دے ذاکر گھوڑا ذاکر آئے بی بی زینب جو کہ بلویاب میں کوئی ہو جی ذاکر لکھا جو شام دے سوڑے موڑ کرتے ہوئے کوئی ہو جی ذاکر لکھا جو شام دے بازار اچ پتھر جھلے ہوئے اے او ذاکر آئے جنی شام دے بازار چادی رہی ہے چادر رو میلی دی دیا آدھی رہی ہے چادر رو میں غازی دی بھیڑا یہ بھیڑ میرے والے صاحب پنڈی کی تھے میں نہ لائے مومن کھڑا ہو گیا دے قاضی ٹھیک ہے جو میری سیڑا کے چادر دو جو میں غازی دی بھیڑا لیکن قاضی شام دے بازار بی بی ایک اور گل کی تھی میں اکھے مومن رضا مومنہ دے قاضی شام دے بازار بی بی رو گیا دی مسلمانہ چادر دو میں سچی ماں دی سچی دیا بی بی آدھی وعدہ کرے نیا چادر دو بازار عبور کر کے چادر والا دیسا اے ذاکرائے تائی تاکرے ذاکرائے بی بی زینب جو کہ بلویا ذاکرائے بی بی زینب جو کہ بلویا خطبے بے مکلا پڑ گئی دربار شام میں خطبے بے مکلا پڑ گئی دربار شام میں جس نے کہا تھا میرا خون حیدری ہے کیا آؤ میرے بھائیوں میرے بزرگوں نصارہ جو امام دے ہو ذاکر کوڑا ان قاضی ایک ذاکر چل سال خون رو گیا تو چوتھا امام بازار ایک زمیدار ہے کہتی تیری آنکھ دا علاج نہیں ہو سکتا سیدہ دے زمیدار حکیم ہی کوئی اے آدھے چل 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 شام دے بارو میری بستی ہے اٹھے ایک حکیم رہندے چل میں تیرے علاج کراما رو بڑا لے آؤ تیرے ملے علاج دا نام آئے تو لکھے دی کمر سے دے کر گیا دے زمیدار 80,000 دے مجمع دے ویجے دی ماں دی چادر لے انہیں 80,000 دے مجمع دے ویجے دی بھیڑ دے دور لے انہیں اے او بیماری تائی تاکرے قاضی ایک ذاکر چل سینے تے ہاتھ بار گیا قاضی ایک ذاکر چل خون رو گیا دوسرا ہے باکر جو کہ پتھروں پہ سو گیا دوسرا باکر جو کہ پتھروں پہ سو گیا چھوٹی ذاکرہ کی گردے خون سے بھری چھوٹی ذاکرہ کی گردے خون سے بھری اسے نام سکینے 24 گھنٹے دربار کھڑی جڑے ویلے تھک پئی رملہ ہندہ دی دھی کول آئی آدھی معصومہ اے دسا کے دی دھی بی بی آدھی رملہ میں حسین بادشاہ اے آدھی تو بادشاہ دی دھی نے جے تو بادشاہ دی دھی ہو گیا تیرا چولا سڑے ہو یا کیوں ہو گیا میرے پاس سے میں بادشاہ دی دھیاں میرا لباس میرے دور اور بڑا لے آؤ جڑے ویلے دورہ دنام آئے میری سین سکینہ رملہ دے بازے دیکھ کے آدھی دور تیرے نہیں دور میں دے لو میں عید دنی ان پائے میرے پیو
میں نوکر اوے در دینے نہیں در میں نہیں میں رولے میں نے پیو سلطان میں جو منگوائے اوزہ کشام غریبہ لوٹ پہ گئی میں نوکرہ سال جوانی میں نوکرہ اوزہ کشام میں نوکرہ سال جوانی او مولا تکلیفہ دور کری اوزہ کشام غریبہ لوٹ پہ گئی اوزہ کشام رولے میں نوکرہ اوزہ کشام غریبہ لوٹ پہ گئی جی نوکر اون لوٹ دے یہ میری سین قدم رکھیا چاوے تلیے چو خون نکلے رملہ دی مسوا اے دسا تیری تلیے چو خون جاری ہے پیدل ٹر دیا پیدل دا نام آئے بی بی رو گیا دی تقدیر دی ماری ایک منزل دے میں قابل تو کرمتم میں یتیم جو ہمیں میرے کو بیل پئیا او سجاد پوچھڑے تو پہلے آتش مرے او سجاد پوچھڑ تو پہلے آتش مرے گیا میں کو گھوڑے صلوات پھر بھی ایک بار بلند تاز صلوات لیجیے شاباش شاباش مہربان اہل بیت موالیان حیدر کرا مولا آپ کا چلانا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے بانیان مجالس کی صفحہ ماتم بچھائی بھی مولا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے بالخصوص جناب پرویز اختر بکشا صاحب مولا ان کے عزت رزت میں برکت عطا فرمائے اور انہیں صحت و سلامتی والی زندگی عطا فرمائے اور جی بسم اللہ جی مولا جناب حیات بلوچ صاحب کی مولا زندگی دراز فرمائے اور صحت و سلامتی والی زندگی مولا اس کی عزت میں برکت عطا فرمائے بال بچوں کے ساتھ ہمیشہ شاد و خوشحال رہے اور خالد محمود بٹ صاحب کے لیے بھی یہی دعا ہے مولا اپنی بارگاہ میں قبول و منظور فرما شجاعت کا صدف منارہ الماس کہتے ہیں شجاعت کا صدف منارہ الماس کہتے ہیں غریبوں کا سہارا بے قصوں کی آس کہتے ہیں یزیدی شاج سے جس کے علم سے لرزے ارض و سما والے اسے سخی عباس کہتے ہیں اچھا نعرہ حیدری اب آپ کے سامنے ذاکر اہل بیت جی ہمارے لیے باعث فخر ہے کہ نواب عارف ڈھنڈو صاحب جو کہ بہت پیارے شاعر گزرے اللہ کے اور مولا کی ثناخوانی بہت اچھی کرتے رہے ہیں ہمارے امام بارگاہ قصر بطول بنت رسول صلی اللہ علیہ وسلم نے یہاں بھی پڑھ کر گئے ہیں ہم نے انہیں لائیو سنا ہے سامنے بیٹھ کر اور مولا ان کے بیٹے کی زندگی بھی دراز کرے
जो आज हम में मौजूद हैं और हमेशा तज़किरा आले मोहम्मद करते हैं। जी अब आपके सामने ज़ाकिर अहले बैत जनाब नवाब वकार आरिफ साहब जो कि शबी अलम हज़रत गाज़ी अब्बास रमदान अलैहिस्सलाम बरामद कराएंगे। नोट कीजिएगा, यहाँ से जो जलूस निकलेगा वो चौक बशीर अहमद में जाएगा, वहाँ मातमदारी होगी जिसमें मुल्क के शोहरत याफ्ता जनाब अली हमजा साहब नोहा खानी फरमाएंगे, उनके अलावा अली रज़ा साहब नोहा खानी फरमाएंगे और रफ़ीक हबीब साहब नोहा खानी फरमाएंगे। तमाम में शिरकत फरमा कर खुशनुदी मोहम्मद वाले मोहम्मद हासिल कीजिएगा। आपकी हाँ मैं ना उस हिसाब ਨਾਲ ਡਿਊਟੀ ਫਿਰ ਵਕਤ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਈ। ਅਗਰ ਜ਼ਹਿਮਤ ਨਾ ਸਮਝੋ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਆ ਜਾਓ, ਨਹੀਂ ਤੇ ਮੈਨੂੰ ਆਖ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਮਿੰਬਰ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ। ਥੋੜੇ ਕਰੀਬ ਆ ਜਾਓ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਜ਼ਹਿਮਤ ਸਮਝੋ ਤੇ ਮੈਂ ਅੱਗੇ ਆ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਤੁਹਾਡੀ। हाँ जी इजाज़त है, मैं ड्यूटी शुरू करा। दुआए ज़हूर इमाम ज़माने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा हुज्जा। या रब्बा मोहम्मद वाले मोहम्मद वाजिल फरज आले मोहम्मद अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद वाले मोहम्मद। मेरा मालिक थोड़ा इस पाक मकाम ते टोराया कबूल मंजूर फरमा दे। बानी आंदी सफ़े मातम बिछाई उलमा ज़ाकिरीन दा पढ़िया मैं हकीर दे बार में बादशाह दी बारगाह कबूल मंजूर। मेरा मालिक अपनी इज्जत और अज़मत दा वास्ता, अपनी तहारत और बुजुर्गी दा वास्ता जितने मोमन तंग दस्तिन वाफर मिकदार च रिज़्क़ रोटी अता फरमा। मेरा मालिक अपनी करीमी दा सदका, अपनी रहीमी दा सदका जितने मोमन बे औलादे औलादे नरीना दे। बहुत बड़ी दुआ कर लगा कोशिश करके आमीन सारे आखे। मेरा मालिक इस नाज़ुक दौरे पूरा शोर दौरे या अली ते या हुसैन अखना लेनो किसी कमीने दा मोहताज ना करे। लखां दुआवां दी को दुआ मेरा मालिक जुल्म सह सह के थक गए हां, साडे हकीकी वारिस दा जल्द ज़हूर सलवात एडी वड्डी पढ़ो जो दुआवां मुस्तजाब हो। सलवात पढ़ना बहुत बड़ी इबादत है, मजमा काफ़ी है, आवाज़ थोड़ी है, मिलके बावाज़े बुलंद सलवात पढ़ो। मोहम्मद वाले आबाद रहो जिमें किबला ने या मेरे बुजुर्गां और तारफ तो करवा ही दिता। जे तुहाडी खुशबख्ती है तो मेरी भी है हाँ कि मैं तुहाडियां ज़ियारतां भी कर रहा तो साइयां दी नौकरी भी कर रहा। ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਨੇ ਉਹ ਜਾਣਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿ ਉਮਰ ਗੁਜ਼ਰੀ ਹੈ ਇसी दश्त की सयाही में। उम्र गुजरी है इसी दश्त की सयाही में, तीसरी पुश्त है शब्बीर की मदाही में। आबाद रहो ते अब मेरे ना बस ना थोड़ा जा बोलिया जे ते तुहानू मैं सबक सुना। बड़े अच्छे चार मिसरे तुसा पढ़े ते चलो उसे मौजू नू लैके ते मैं तुहाड़ियां दुआवां नाल। अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया। आबाद रहो पतो की आले हो ऐ मेरी अज इत्थे मेरे ख्याल 5वीं मजलिस या 2 दिन ये मैनू पता लग गया है कि अच्छी गल अच्छा शेर तुसी सुनते हो ते मैं तो है ही लिहाजमंद जिहा सबक सुनाने वाला तुहाडा दिता हुआ सबक तुहानू सुनाना है ते ये तुहाडा दिता हुआ सबक ये वेख्या जे मैं याद किवें कीता। अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया और ज़हन से दामन अक्लो शऊर छूट गया। अब उनकी नस्ल में कैसे कोई हलाली हो, अलम को देख के जिनका निकाह टूट गया। अल्हम्दुलिल्लाह अलम को देख के जिनका निकाह टूट गया। आबाद रहो और बतने बतूल पाक से पैदा नहीं हुए। आबाद रहो मैं
कर नहीं बेटा तुसी बोले अगली सतर मैं जिद्दी पढ़नी है कम से कम एडी दुआ मैनू मिलनी चाहिए बतने बतूले पाक से पैदा नहीं हुए अब्बास फिर भी खाक से पैदा नहीं हुए ओए होए ओए होए बाबा जी हाँ बतने बतूले पाक से पैदा नहीं हुए अब्बास फिर भी खाक से पैदा नहीं हुए और मौला तेरे अलम से जो रखते हैं दुश्मनी बंदे वो ठीक ठाक से पैदा नहीं हुए दो मिसरे में पढ़े लगा इन दो मिसरिया तक तवज्जो कर अब्बास चाहते थे कि मिल जाए जुल्फ़िकार करबला इस मैदान में अब्बास चाहते थे कि मिल जाए जुल्फ़िकार अब्बास चाहते थे कि मिल जाए जुल्फ़िकार शबीर चाहते थे क़यामत रुकी रहे ओए ओए यार अल्हम्दुलिल्लाह अब्बास चाहते थे कि मिल जाए शबीर चाहते थे क़यामत रुकी रहे बड़ा सोना माहौल है मालिक तबीर जिंदगी कर तैराक है जो लोग भी इरफाने बिला के तैराक है जो लोग भी इरफाने बिला के किस तरह तुम्हें लोग वो सैराबों में मिलेंगे इस दौर के अब्दाल कुतुब गौसो कलंदर अब्बास के घोड़े की रकाबों में मिलेंगे बिगड़ गई तो क्या है मुश्किल कुशा शेरे खुदा जो है आदा मोहब्बत जिनकी जिंदा हो वो कब फरियाद करते हैं लबों पे हो मोरे खामोशी तो दिलों में याद करते हैं नारे हैदरी सलीब इश्क पे चढ़ने के ढंग अच्छे हैं और कलंदरों की मवद्दत के रंग अच्छे हैं और दिलों में बुग़्ज़ विलायत के रखने वालों से करोड़ दर्जा अली के मलंग अच्छे हैं थोड़ी दुआ चाहिए मालका का तरफ से कि कोई डायरी कापी मेरे अगे नहीं मैं थोड़े चेहरे तो तलावत करके वही पढ़ जिमें जिमें तुसा बोलते होना मैं याद आता जाना मैं की पढ़ लो एक कसीदा मैं पढ़ लगा तो जरा थोड़ा तवज्जो करिया जे मैनू थोड़ी जहानत फरासत से बिल्कुल भी शक नहीं मेरे नालों 1000 गुना तुसी ज़्यादा पढ़े लिखे भी हो सुलझे भी हो समझदार भी हो ये मालक दी वांडे उन्हें मेरी ड्यूटी इत्थे ला दी थोड़ी उत्थे ला दी है ये दोवें ड्यूटियां बख्तां वालियां नूं मिलदियां ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਖਲੋਤਾ ਹੈ ਉਹ ਵੀ ਵੱਡੇ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਬੈਠਾ ਹੈ ਉਹ ਵੀ ਵੱਡੇ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਬਲਕਿ ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਖਲੋਤੇ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੁਸੀਂ ਬਖਤਾਂ ਵਾਲੇ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਮੈਂ ਇੱਥੇ ਖਲੋਤਾ ਤੇ ਮੈਂ ਇਕੱਲਾ ਖਲੋਤਾ ਮੇਰੇ ਸੋਜ਼ੀ ਖਲੋਤੇ ਨੇ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਾਸੂਮ ਬੈਠੇ ਨੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਬਖਤਾਂ ਵਾਲੇ ਹੋ ਇਹ ਮਾਲਕਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਹੈ ਲਓ ਮੈਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਪੜ੍ਹਨਾ ਕੂਫੇ ਦਾ ਮਿੰਬਰ ਹੈ मालिक के मिंबर सलूनी कूफे से तशरीफ फरमा तवज्जो कर अली बादशाह मिंबर ते कूफे दे लोगां नाल बादशाह किताब करदा है बादशाह नाल अली जानता है अली जानता है अली जानता है अली जानता है अली मेरे तो पहला बहुत बड़ा कसीदा खान काफी खानदान में कसीदे को मुनफरद नाम है ते कसीदे दी मालका सानू भी अतावत नहीं की अली जानता है अली जानता ए ना किबला मेरे कसीदे दा महवर मरकज है ये अली जानता है ए देखने के मालका किने अता कीता अली जानता है अली जानता है अली जानता है अली
الحمدللہ کہتے ہیں کہ سرا کے تلے کیا چھپا ہے اے بڑی کو دعا دے دیتی ہے میں اصل چ ذاکری جوانا واسطے بزرگاں کو تو میں گلاں سننا میں انہوں نے میں کی سنا تے ایک کوشش یہ کری لیے کہ بزرگاں کو سن کے جوانا نو سنا سکتا تے جوان چپ کر کے سن لینے میرے بارے چ اب میں کوشش یہ کرنا کہ ہر مجلس جوان ضرور بولنا بزرگ دعا دے تے تو سرا کے تلے کیا چھپا ہے علی جانتا ہے یہ تو کوئی جوان نہیں بولے چلو میں ایک ثانی اور پڑھنا ہو سکتا ہے اسے بولتے بادشاہ کریں علی جانتا ہے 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 اس عرش اولا کے اس عرش اولا کے پرے اور کیا ہے علی جانتا ہے اے پیارے بتو کے نا ان کر کے بول الحمدللہ الحمدللہ سونا بولو مالک تو زندگی کرن جڑے والے بادشاہ کیا نا زمیناں تو تھلے کی ہے مینوں پتہ ہے تے عرشاں تو پراں کی ہے مینوں پتہ ہے او ہن ہر بندے نوں گل ہضم تے نہیں نہ ہوندی اوتھے بندے کچھ ایسے ہے سن جنہاں نوں یہ گل ہضم نہ ہوئی تے او جنی کسے دی عقل جنہ کسے نوں شعور اونے گل اڈیو کرنی سی او ایک بندہ نہ مجمع چیر کے اگے آ گیا اس کہ بادشاہ گل اے تساں بڑی وڈی گل کر دتی زمیناں تو تھلے کی ہے تسی جانتے ہو عرشاں تو پراں کی ہے تسی جانتے ہو بھلا یہ دسو ہاں اے میرے سر تے وال کنے نے توجہ کرنا یار توجہ کرنا اے بادشاہ میرے سر تے وال کی او دی عقل ہی نہیں سی انہیں سوال اینا کو کرنا آ میرے سر تے وال کنے نے او ایک ہور اس کو سیاںا گیا اس آکھیا بادشاہ گل اے ایڈی وڈی گل جی زمیناں تو تھلے کی ہے تانوں پتہ ہے عرشاں تو پراں کی ہے تانوں پتہ ہے اے میری پگ دے وال کنے نے پتہ کی حال ہو اس پورے مجمع چ ایک بندہ اگے آیا مجمع چین واسطے اونے آن کے سوال معتبر کیتے اس مجمع چین کے اگے آیا انہیں آخیا بادشاہ گل اے کہ تساں بڑا دعویٰ کیتا ہے تے یہ دسو بلا اس ویلے جبریل کتھے تانوں جو پتہ زمیناں تو تھلے کی ہے تے عرشاں تو پراں کی ہے تے اے بادشاہ والا دسو ہے اس ویلے جبریل کتھے میں پہلو گزارش کیتی ہے قصیدہ شروع کرنے لگیا میرے قصیدے دا محور مرکز اے سطر علی جانتا اینوں تے توجہ کر دے ہونا پھر انشاءاللہ خوب گزرے گی جو میرے بیٹھنے کے دیوانے تو تساں تے توجہ کرنی ہے پھر لطف ہے اے بادشاہ اے دسو بلا اس ویلے جبریل کتھے اس ویلے بادشاہ مسکرا کے دے علی جانتا ہے جڑا بادشاہ دا نعرہ لاوے 100 واری لاوے جڑا نہ لاوے 5000 واری نہ لاوے کیونکہ فضول بحث ہے یارو علی کے دشمن سے فضول بحث ہے یارو علی کے دشمن سے جو باپ کا ہی نہیں ہے علی کا کیا ہوگا
अल्हम्दुलिल्लाह ये क्योंकि मैं पहले गुजारिश की थी कि उम्र गुजरी है इसी दश की स्याही में मालका जाकरी च गल दी वंड जिवें सानू दित्ती है फिर सानू भी दित्ती है मैं गल करन लगा थोड़ा जिहा जिन्ना बजुर्गां नूं सुनिया उन्हां दे रंग इत्थे तवज्जो करनी है कुछ जाहिलान इन्हां ज़हन च ख्याल आ गया क्यों ना अज अली नाल थोड़ा जिहा मजाक करिए अली नाल थोड़ा जिहा मजाक करिए वो 3-4 इकट्ठे होए सन उन्हें आख्या अली नाल थोड़ा जिहा मजाक करिए वो एक विच बोलिया मजाक किवें करना है उन्हां चों एक बोलिया दूजे नूं आंदा इंज करने तू मर जा मैं हैरान हाँ उसदी अकल ते वो किड्डा चलाक बंदा सी वो जिहड़ा दूजे नूं कहंदा तू मर जा वो भी ते आख सकदा सी मैं मर जाना नहीं बड़ा चलाक सी उन्हें दूजे नूं आख्या तू मर जा तेनू कफन पा के लै जांदे ते जाके बादशाह नूं उन्हें बादशाह जनाजा पढ़ जिहड़े वेले जनाजा पढ़न तेनू आवाज़ दे के तू उठ पई वो ना प्रोग्राम बना के ये आ गया बादशाह ये ना जनाजा तो पढ़ दे मौला फरमाया यार गल चंगी गल ये किसी होर कोल ही पढ़ा दो मैं तुहानू रंग थोड़ा जिहा विखाण लगा तुसीं चुप कर गया तो मैनूं दुख लगे हाँ ये जनाजा पढ़ दो मौला फरमाया चंगी गल है किसी होर कोलों ही पढ़ा लो उन्हें आख्या गल ये बादशाह नमाज़ां पढ़ा दे तुसीं चंगे लगदे हो ते तुहाडी मौजूदगी च अगे खलो के कोई नमाज पढ़ावे ते कोई एडा चंगा बंदा तो नहीं ना हो असल च तुसीं सीधियां डांगां ते लग गए हो तुहाडी भी मर्जी है ते मैनूं नहीं मारनियां आउंदियां मैं इहदियां गल्लां कर ओ बादशाह तुहाडी मौजूदगी च ओ जिहड़ा अगे खलो के नमाज पढ़ावे वो भी कोई बंदा है ये बादशाह तुसीं चंगे लगदे हो नमाज़ां पढ़ांदे ते मेहरबानी करो कदी नमाज ते जनाजा पढ़ा दिओ बादशाह कहे दसो पढ़ावां क्यों तवज्जो करे जेड़े जुमले वास्ते मैं गल सुनती बादशाह कहे दसो क्यों पढ़ावां उन्हें आख्या बादशाह मर गया अली आखदे हैं मैनूं पता ही नहीं लगा ये मर किवें गया मैनू पता ही नहीं लगा ये किवें मर गया वो बस वो बादशाह दी आज हो गई अली आख्या आई नहीं धक्के ना लियाउंदे हो पैर एदी आई कोई नहीं ते धक्के ना लियाउंदे हो पैर बादशाह जी पढ़ाओ तुसीं जनाजा मौला ने ना जनाबे सलमान नल वेख्या सलमान की ख्याल है उस आख्या मौला इन्हां दा शौक बन गया ते पूरा कर छड़ो आ बात इन्हां दा शौक बन गया ते पूरा कर दिओ पढ़ा दिओ मौला आख्या इहदे अगे दिन है नहीं उस वेले जनाबे सलमान दा कदमां ते हत्थ रख के आखदे ने बड़ा बंदा है बादशाह है तेनू केड़ी देर लगदी है तू किसे दी आई इहनू पा छड़ किसे दी आई पता है बंदे गल करदे हुंदे ने तेनू किसे दी आई पवे हाले किसे नूं किसे दी आई नहीं पैंदी जिहदी आई हुंदी है ओनू ही पैंदी लेकिन ये गल उत्थे होई सी सलमान आख्या मौला तेनू किहड़ा किसे पुछना है तू किसे दी आई इहनू पा छड़ ओ बादशाह दा जनाजा पढ़ छड़िया हुण पढ़ के ना बादशाह टुरे उन्हां पिछों आवाज़ दित्ती उठ ओए तेरा जनाजा पढ़ करता है ते ओ किवें उठदा ओदा वाकई पढ़ करता सी वाकई पढ़ करता जेड़े वेले उन्हें आख्या उठ तेरा पढ़ करता पता नहीं बादशाह की ख्याल आया ते टुरदे टुरदे ना वापस आ गया उसे मैयत के करीब ते मैयत नूं आण के बादशाह ने अली जानता है अली जानता है अली जानता है अली
اذان کا ٹائم بھی قریب آ گیا جی ہاں جی ہاں بلکہ میں 2 بند پڑھ دیں تاکہ عبادت مکمل ہو جائے ادب آئے کہ امل بنی آباد رہو ایو دیر لگ دی شریفہ دے گام میں چلو میں قبلہ کی موت بیر علماء تو ایک گل سنی کہ جیڑی جاتے بھی غریب نینوا دی مجلس ہوئے علی مولا دی بڑی دی فجر دی نماز ہوتے آکے پڑھا تو سڑھ کو فضائل سنن واسطے نہیں غریب نینوا دی کہانی دا حصہ اور بڑا اوکھا جا مضمون ہے سرکار وفا میں بارہا گل کر چکے ہیں کہ اس بادشاہ دی شہادت پڑھنا انجی ہے جی میں محمد دیاں دھیاں دی شہادت آباد رہو 2 بیان کر دے وہاں تاکہ عبادت مکمل ہو ادب عمر بنی بچڑے کیتے 9 لاکھ بدماش مگائے گئے دے لالچ زرتے دولت دار شہر وچوں جڑے 9 لاکھ کٹھے ہویا نا ایک عباس دی وجہ تو ادب عباس نوزین تو لاہ کے تیوا وچ کربل جشان منائے گئے تے شبیر دے گل تائیں پہنچن لئی عباس دے ہاتھ کٹ مکانیوں دامی محرم دا دین جیڑا جوان میدان اچ گیا اون دی ماں نے عباس دے پاسے ڈٹھا جیڑے جوان دا اللہ شایا ہے او دی ماں بھی عباس دے پاسے دے دی پئی روندا پیا ہے وفادار او مکانیوں جیڑے ویلے قاسم دی لاش میدان چاہیے اون ویلے سین فروا ٹور دے عباس دے قریب آکے عباس دا ہاتھ پکڑائے سے رو رو کے آدھے پہنے استاد معظم میرے بچڑے دا تے مائیو مل بنین دلالے او خود گٹھڑی کو لکے ویکھتا صحیح شاگرد دی میت دا بس میں 2 بین کرنے نے مضمون میں نہیں پڑھا جڑے ویلے سین گل کیتی عباس دی آواز آندی ہے مولا انہاں جواناں نوں میں اپنی ہتھی پا لے آئے انہاں دیاں لاشاں دیندا پیاں اس ویلے شبیر آدھے نے عباس تو میدان وچ وجنا ہے وج بھین تو اجازت گنا بین دے خیمے آیا آدھے مینوں اجازت دے میں میدان دے پاسے وجنا ہے اس ویلے آلیہ رو کے آدھی ہے بینی دا مال سلامت رہے او ایو منت میرے تے لائی وجے او کل ملنے نے سے پر کہہ دیا دے کیوے پاونے نسم آباد رہو منتہ دے دن نہیں رو رو کے آدھی پئیے کیوے ٹرنا سوڑیاں گلیاں وچ وہ آباد رہو مل گئی اجازت جڑ ویلے شبیر آکھے اب تو ون میدان دے پاسے نالا دے پہلے میری دھی چاچے دی اجازت واسطے آئی ہے لیکن ایک گل یاد رکھیں جے تیرا بھرائے تے میرا ہی بھرائے لیکن میری دی یہ ذہن چ رکھیں تیرا بھرا 6 مہینے دا میرا بھرا 32 سالاں دا اے خیال کریں مت تیرا ہی نہ بچے تے میرا ہی نہ بچے آ گئے میدان فرات تے آئے پانی بھریا واپس ٹرے جڑے ویلے واپس ٹرے نے ایک کمینے نے باہر کیتا پاس دا سجا بازو کلم ہویا ہے
मशक खबे बाजू पाइए बे कमीने वार कीता खबा बाजू कलम होया आधा पिया हाथ कलम थी गए जदा गाजी दे ओ मुकमान गया शुरफादा ओ सर रख घोड़े दी गर्दन तेरे आगाजे बल बल आबाद रहो कोशिश करो मुकान दे गाजी रो के याद मैनू पासे हुन गिन बंज घोड़ा ओ जिथे होवे बेड़ सिपादा ओ तेरी ज़ेन तो लांदे मैनू ना देखे ई हाल च प्योस हो गए आबाद रहो ये मजमून ते जल्दी दा जोड़ कोई नहीं लेकिन मैं कोशिश कर रहा आबाद रवो लह गया गाजी तुर पे हुसैन खेमे थोड़ी दूर आए ने क्या डिठा अब्बास दा बाजू नजर आया चुम के हाँ न लाया बल चंद कदम चाहे ने बेया बाजू नजर आया चुम के हाँ दे ना लाया आके अब्बास दे करीब बह गए आवाज दे के आदने गाजी बाकी गल्लां बाद विच पहला मेरी एक गल दा जवाब दे आदे सरदार केड़ी गल पुछदे हो मले हुसैन रुन्ना रो के आदे गाजी पुछना ही चाहता पिया है दस्तूर सवारा दा ओ लांदे कोच दे विच हाथ पाके ओ मैनू दस गाजी तो किवें झणे आए दोवें बाजो कलम काफी गल्लां दे बाद गाजी दी आवाज आंदी है मौला मेरी एक अख च तीर लग गया है बई अख च रेत मेरी अखी साफ कर मैं आखिरी वेले तेरी ज़ियारत करना चाहना उस वेले मजलूम आदे ने ठीक है अब्बास मैं तेरियां अखी साफ करे ना लेकिन मैं उजरत मंगदा आदे सरदार केड़ी उजरत अखी साफ करके मजलूम आदे ने उजरती कुछ मंगदा सारी जिंदगी नौकर सडवाया ही अज मेरे दिल दी हसरत आखिरी वेले मैनू भिरा चाया उमले गाजी रो के आदा मौला तेनू भिरा आखे ते हसन अमीर आखे तेनू भिरा मैं आखा ते मेरी मां नाराज हो सी उस वेले गाजी दे पासे दे नालों मजलूम दी मां दी आवाज आई है रो रो के आदी पई है तेरी पाक वफा तो चन गाजी ओ कुर्बान करा दारे ने ओ तस्लीम चा कर इनकार न कर जेड़ा देंदा ए हुक्म अगली गल हुसैन बड़ी औखी कीती है बीबी रो के आदी है तू आख मैं पुत्र बतूल दा ओयत ज़ैनब मेरी भेणे ओ मैं मां बन के पासर विच मिटियां तेरी लाश ते कर दिया आबाद रहो आबाद शबीर ने अब्बास दा अलम चाया किन्नो अलम खेमिया दे पासे टुर पैन जिवें जो सैन ने दिठे जो चाचे दा अलम आंदा पे आए बच्चियां नु नाल ला के खेमिया दे दरवाजे ते आए जिवें जो दिठा है अलम प्यो दे हाथ च नजर आया उस वेले सैन सकीना जल्दी दे नाल बाबे दे अगू आईए सामने हाथ जोड़ के आदी है सानू माफ चकाए मंग बैठे पानी ते दो जगदा सरदारे ओ साडी प्यास ने तेरे आए वो कमर तरोड़ी गाल दा दर्द मातमे हुसैन कोई नहीं है बेकफन है तू
احسان ہویا حسین زہرا تیرا دین تے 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 احسان ہویا احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا اے تیرے صدقے چ ہویا تیرے صدقے چ ہویا مسلمان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا تیرے صدقے چ ہویا تیرے صدقے چ ہویا جو بھی مسلمان ہویا حسین زہرا تیرا دین تے احسان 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 ہویا حسین زہرا تیرا
دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا اللہ جانے کیویں دربار دے وچ ویکھدی رہی اللہ جانے کیویں دربار دے وچ ویکھدی رہی سامنے ٹکڑے جدو سامنے ٹکڑے جدو بابے دا فرمان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا صدقے تے ہویا تیرے صدقے تے ہویا جو بھی مسلمان ہویا حسین زہرا تیرا دین تے احسان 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 ہویا تیری عظمت تے طہارت کی زمانہ جانے تیری عظمت تے طہارت کی زمانہ جانے تیرے کردار دانا تیرے کردار دانا دنیا تے قرآن ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا تیرے صدقے تے ہویا تیرے صدقے تے ہویا جو بھی مسلمان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا تیرا دین تے احسان ہویا حسین زہرا زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے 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 زینب ٹوری زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے ویرا موئی صدا کے ہے ویرا موئی صدا کے زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے ویرا موئی صدا کے ہے ویرا موئی صدا کے زینب ٹوری بازار پتھراں دی رضا پاکے زینب ٹوری پتھراں دی رضا پاکے زینب ٹوری بازار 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 پتھراں دی رضا پاکے زینب ٹوری بازار
पत्थरा दी रिदा पाके ज़ैनब टुरी बाज़ारे पत्थरा दी रिदा पाके मेरा मोई सदा के हरे मेरा मोई सदा के ज़ैनब टुरी बाज़ारे पत्थरा दी रिदा पाके ज़ैनब टुरी बाज़ारे पत्थरा दी रिदा पाके ज़ैनब टुरी बाज़ारे पत्थरा दी रिदा पाके ज़ैनब टुरी बाज़ारे मेरा वीर मिला है नाना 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 मेरा वीर मिला मेरा वीर मिला है नाना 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 मेरा वीर मिला वीरान हवेली विच मैं वीरान हवेली विच मैं हाय रह गया तन्हा नाना मेरा वीर मिला है नाना मेरा वीर मिला है नाना मेरा वीर मिला वीरान हवेली विच मैं वीरान हवेली विच मैं हाय रह गया तन्हा नाना मेरा वीर मिला है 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 नाना मेरा वीर मिला बिन अकबर दे नाना एक जट ना ले सकदी बिन अकबर दे नाना एक जट ना ले सकदी कितने दी गुजर गए कितने दी गुजर गए नहीं अकबर वीर दिखा नाना मेरा वीर मिला है नाना मेरा वीर मिला है नाना मेरा वीर मिला वीरान हवेली विच मैं वीरान हवेली विच मैं हाय रह गया तन्हा नाना मेरा वीर मिला है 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 नाना मेरा वीर मिला आजाद सहारे ते तेरी खबर दे आ गई सा आजाद सहारे ते तेरी खबर दे आ गई सा मेरी इस बीमारी दी मेरी इस बीमारी दी दिल भी